وقال النبي صلى الله عليه وسلم كلمتان حبيبتان إلى الرحمن خفيفتان على اللسان ثقيلتان في الميزان اوتے جا کے پہنی بڑی مشکل توجہ اوتے جا کے پہنی بڑی مشکل اوتے عملاں دا سخت پر چول ہووے اوتے کم نیارو سفارشاں دا اوتے کم نیارو سفارشاں دا اوتے ہر عمل تکڑی تول ہووے تے جو بولیا منہ وچوں بول ہووے ہر ایک دے سامنے آ جانا جو بولیا منہ بول ہووے ہو یارو فرشتیاں اوندے کولو کی پوچھنا خزانہ توحید جس دے کول ہووے صدق اللہ العظیم۔ ہر قسم دی حمد و ثناء اللہ وحدہ لا شریک دی ذات اقدس واسطے جو کلہ ہی داتا مشکل کشا حاجت روا بگڑیاں بنانے والا بیٹے اور بیٹیاں عطا کرنے والا عزت اور ذلت دا مالک ہوا اور شفا دا مالک اللہ رب العالمین ہے۔ اس تو بعد بے شمار لا تعداد درود و سلام امام اعظم امام کائنات امام المرسلین امام المجاہدین نبی رحمت رحمت دو عالم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور بھلا واسطے میرے قابل احترام بزرگوں نوجوان بھائیوں اور میری معززات اسلامی روحانی ماں اور بہنوں، سب تو پہلے میں اپنے پیارے اللہ دا شکر ادا کرنا کہ جس اللہ نے سانو اپنے کار آمدی توفیق عطا فرمائی۔ میری دعا ہے اللہ تعالیٰ تمام دی حاضرین اللہ اپنی بارگاہ اندر قبول و منظور فرمائے اور آج دی حاضری اللہ قبول فرما کے ساڑھے سارے واسطے ذریعہ نجات دا سبب بنا دے۔ جیسا کہ الحمدللہ ثم الحمدللہ آج رمضان المبارک دا دوسرا خطبہ جمعۃ المبارک ہے، تو میں انشاءاللہ العظیم 23 اپریل سن 2021 دا ایک خطبہ جمعۃ المبارک میں جیرا موضوع جیرا عنوان تہاڈے سامنے پیش کرنا چاہنا رمضان المبارک دا اے رحمتاں والا برکتاں والا مہینہ بڑی تیزی دے نال ساڈے تو الوداع ہو رہا ہے۔ انشاءاللہ آج پہلا عشرہ مکمل ہو جائے گا، تو میں انشاءاللہ جرا موضوع نیکیوں کا موسم بہار کہ رمضان المبارک اندر نا یہ ایسا مہینہ ہے، اس مہینے اندر نیکیوں کا موسم بہار یعنی ایک نیکیاں دی بہار لے کے آیا ہے رمضان المبارک۔ نیکیوں کا موسم بہار
رحمتوں کا موسم بہار، برکتوں کا موسم بہار۔ آئیے ذرا توجہ کر دے جانا حضرات محترم، میں تہاڈے سامنے اپنے محبوب پیغمبر علیہ الصلاۃ والسلام دیاں چند حدیثاں تہاڈے سامنے رکھنا چاہنا۔ عمل چھوٹا ہوئے گا، نیکی چھوٹی ہوئے گی، لیکن اس عمل دا ثواب اللہ تعالی ہزاراں دی تعداد اندر بھی عطا کرے گا اور لکھاں دی تعداد اندر بھی عطا کرے گا۔ سبحان اللہ۔ یارو یہ کتنا پیارا مہینہ ہے، ایک نیکی کرو گے اللہ 70 دے برابر اجر و ثواب عطا فرمان گے۔ دوسری حدیث اندر ایک نیکی کرو گے 700 دے برابر اللہ اجر و ثواب عطا فرمان گے۔ یقیناً اے مہینہ میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا، دنیا والوں کائناتیوں لوگوں، اس مہینے نو غنیمت سمجھو۔ اگر تہاڈی نصیب اندر، تہاڈے مقدرہ دے اندر، تہاڈی زندگی اندر دوبارہ رمضان المبارک دا اے مہینہ آ گیا ہے، وہ سونیو اس مہینے نو غنیمت سمجھو، اپنے گناہاں دی بخشش منگو، اپنی خطاواں دی معافی منگو، گناہاں دی توبہ کرو۔ اللہ دی قسم میرا رب بڑا قدردان ہے، میرا رب بڑا مہربان ہے۔ اللہ تے آوازہ لگاندہ ہے، او میرے بندے، اے مہینہ میں دوبارہ تیری زندگی اندر تینوں عطا کر دیتا ہے، آ نیکیاں کما، آ برائی تو رک جا، گناہ تو رک جا۔ اللہ اللہ حضرات، جدو گناہ تو رک جاواں گے، برائیاں تو رک جاواں گے، اللہ فرماندے نے میرے بندے گناہاں تو بچنا تیرا کم ہے، تیری زندگی دے سارے گناہاں نو معاف کرنا میں عرش والے رب دا کم ہے۔ آئیے ذرا اللہ دے قرآن تے مکمل توجہ کر دے جانا، غور کرنا۔ یقیناً اے آج دا خطبہ جمعۃ المبارک اے بھی تہاڈے کول ایک تحفہ ہے، ایک غنیمت سمجھنا۔ آئیے ذرا اللہ دے قرآن تے غور کرنا۔ میری دعا ہے میں جو کچھ بھی بیان کر رہا ہوں، اللہ تعالی میرے سمیت سانو سارے ان ساری گلاں تے عمل کرن دی توفیق عطا فرمائی۔ پائیاں ایک چھوٹی سی گزارش کرانگا، جڑے دور دور میرے ویر بیٹھے نے، ذرا قریب قریب آ جاؤ، جتنا قریب ہو گے انشاءاللہ اللہ اتنا زیادہ اجر و ثواب، کیونکہ پہلی جڑی صف ہے نا ان دی بڑی فضیلت ہے۔ تو تمام بھائیاں کے گزارش ہے ذرا قریب قریب ہو جاؤ۔ تو انتظامیہ کے گزارش کرانگا، جڑے بچے چل دے پھر دے پینے انہوں سختی دینا روکیا جائے۔ آئیے ذرا اللہ دے قرآن تے غور کرنا۔ میری دعا ہے میں جو کچھ بھی بیان کر رہا ہوں، اللہ میرے سمیت سانو سارے ان ساری گلاں تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، اللہ ذوالجلال والاکرام نے فرمایا، اے پیارے جبرائیل، یا رب جلیل، اللہ فرماتے نے اے میرے پیارے جبرائیل، جا دنیا تے میرے پیغمبر دے پاک سینے تے میں رب دا پاک قرآن نازل فرما دیجئے۔ آؤ دنیا والوں کائنات دیو لوگو، عمل کرن تو پہلے، نیکی کرن تو پہلے میرے رب نے ایک شرط لگا دیتی ہے۔ اللہ تعالی نے ایک قانون بنا دیتا ہے۔ قانون کون سا ہے؟ اللہ فرماتے ہیں وَمَن يَعْمَلْ مِنَ الصَّالِحَاتِ مِنْ ذَكَرٍ أَوْ أُنْثَىٰ وَهُوَ مُؤْمِنٌ فَأُولَٰئِكَ يَدْخُلُونَ الْجَنَّةَ وَلَا يُظْلَمُونَ نَقِيرًا۔
اللہ ذوالجلال والاکرام نے فرمایا سنو کائناتیو لوگو دنیا والوں مسلمانوں، اللہ فرماتے نے عمل کرن تو پہلے فرمایا عمل چاہے مرد کرے چاہے عورت کرے، اللہ اکبر اللہ، عمل کرن والا چاہے امیر ہوئے چاہے غریب ہوئے، اللہ فرماتے نے عمل کرن تو پہلے نیکی کرن تو پہلے بندے دا مومن ہونا ضروری ہے، بندے دا ایماندار ہونا ضروری ہے۔ ایک کائنات دیا ربا اللہ اے تیرے بندے سوال کر دینے سونیا ربا، بندہ مومن بھی ہے، نیک عمل کردہ ہے، اچھائیاں کرنے والا، نمازاں پڑھنے والا، صدقہ خیرات کرنے والا، روزے رکھنے والا، تقوی والا بندہ، اللہ تیرا ذکر کرنے والا، اے سونیا مالکہ اس بندے نو انعام کی عطا کریں گا۔ اللہ فرماتے نے سنو کائنات دیو لوگو فَأُولَئِكَ يَدْخُلُونَ الْجَنَّةَ اللہ فرماتے نے بندہ ہے بھی مومن تے نیک عمل کرنے والا، میں رب دا ذکر کرنے والا، اللہ فرماتے نے ایسا بندہ کل قیامت دا دہاڑا ہوئے گا، سونےو جدو رب دی عدالت لگ جائے گی، اے بندہ اللہ دی عدالت اندر آئے گا، کائنات دا رب اس بندے نو اپنے عرش دا سایہ بھی عطا فرمان گے، اور کائنات دا رب ایسے بندے نو اپنی جنت دا داخلہ بھی عطا فرما دیں گے۔ اگے اللہ فرما دینے وَلَا يُظْلَمُونَ نَكِيرًا، سونےو خدا دا نام میرا رب کتنا انصاف کرنے والا، میرا رب کتنا عدل کرنے والا۔ اللہ فرما دینے اے مومن بندہ نیک بندہ دنیا تے میں رب دا ذکر کرنے والا، ہائے سونیوں نمازاں پڑھنے والا، روزیاں دا احترام کرنے والا، قرآن دیاں تلاوتاں کرنے والا بندہ، ایسا بندہ جدو اللہ دی عدالت اندر آئے گا اللہ جنت دا داخلہ بھی عطا فرما دیں گے۔ اللہ فرما دیں وَلَا يُظْلَمُونَ نَكِيرًا، او سونیوں جدو جنت دا داخلہ مل جائے گا اللہ فرما دینے میں اپنے بندے دا کھجور دی گٹھلی دے برابر بھی حق نہیں ہو ماراں گا، اپنے بندے دا کھجور دی گٹھلی دے برابر بھی حق نہیں رکھاں گا۔ اللہ اکبر اللہ، پورا پورا بدلہ دیتا جائے گا، سونےوں نیکیاں دا پورا پورا ثواب دیتا جائے گا۔ اللہ دے قرآن دا دوسرا مقام ہے میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، نبی پاک علیہ السلام دے سینہ پاک تے نازل ہونے والا رب دا قرآن ہے۔ اللہ فرماتے نے ان المسلمین والمسلمات والمؤمنین والمؤمنات والقانتین والقانتات والصادقین والصادقات والصابرین والصابرات والخاشعین والخاشعات والمتصدقین والمتصدقات والصائمین والصائمات والحافظین فروجہم والحافظات والذاکرین اللہ کثیرا والذاکرات اعد اللہ لہم مغفرتا واجرا عظیما۔ اللہ
अल्लाह अकबर अल्लाह। अल्लाह जुल जलाल वल इकराम ने फरमाया, तर्जमा इन्नल मुस्लिमीन वल मुस्लिमात, हाय सोनियो मुसलमान मर्द मुसलमान औरतां, वल मुमिनीन वल मुमिनात, मोमिन मर्द मोमिना औरतां, वल कानितीन वल कानितात, फरमा बरदार मर्द फरमा बरदार औरतां, वसादिकीन वसादिकात, सदका कन वाले मर्द ते सदका खिरात कन वालियां औरतां, वसाबिरीन वसाबिरात, अल्लाह अल्लाह सबर सबर कन वाले मर्द सबर कन वालियां औरतां। अगे अल्लाह फरमाते ने वल खाशिईन वल खाशियात, अल्लाह तो डरन वाले मर्द ते सोने अल्लाह तो डरन वालियां औरतां, वल मुतसद्दिकीन वल मुतसद्दिकात, अल्लाह अल्लाह सदका खिरात करन वाले मर्द सदका खिरात करन वालियां औरतां, वस्साइमीन वस्साइमात, अल्लाह फरमाते ने रोजा रखन वाले मर्द ते सोनियो रोजा रखने वालियां औरतां, वल हाफिजीना फुरूजहुम वल हाफिजात, अपने जिस्म दी हिफाजत करन वाले मर्द ते अपने जिस्म दी हिफाजत करन वालियां औरतां, वज़ाकिरीन अल्लाह कसीरन वज़ाकिरात, सोने रब दा जिक्र करन वाले मर्द अल्लाह दा जिक्र करन वालियां औरतां, अल्लाह सोनिया ए सारा कम करन वाले मर्द ते सारा कम करन वालियां औरतां, अल्लाह इन्हां नू इनाम की अता फरमाएगा। अल्लाह फरमाते ने अअद्दल्लाहु लहुम मगफिरतन व अजरन अज़ीमा। अल्लाह फरमाते ने ये सारा काम करने वाले मर्द सारा काम करने वालियां औरतां, अल्लाह फरमाते ने इन्हां वास्ते बख्शिश है इन्हां वास्ते मगफरत है। हजरात अल्लाह फरमाते ने ऐसे मर्दां वास्ते ऐसियां औरतां वास्ते मैं कायनात दे रब ने अजरे अजीम तैयार कर रखा है। अजरे अजीम, अजरे अजीम तो क्या मुराद है हजरात? अल्लाह ताला जन्नत भी अता करेगा, जन्नत अंदर मेरे पैगंबर दा दीदार भी नसीब फरमानगे। मेरे आका फरमाते ने जदों जन्नती बंदे जन्नत अंदर चले जाएंगे अल्लाह फरमानगे ऐ मेरे जन्नतियों, हाँ हाँ किसी और चीज़ की लोड़ है, किसी और चीज़ की ज़रूरत है? जन्नती कहेंगे ना ना अल्लाह जन्नत मिल गई है, जन्नत के महल्लात मिल गए ने, हूरां मिल गईयां ने, अल्लाह तेरे नबी दा साथ मिल गया है, अल्लाह सानू और किसी नेमत की लोड़ नहीं। अल्लाह फरमानगे ना ना हो जन्नतियों दुनिया ते नेक अमल करके आयो, मैं रब दा जिक्र कर दे रहे, सुबह भी रब दा जिक्र, दोपहर भी मैं रब दा जिक्र, शाम भी मैं रब दा जिक्र। आओ जन्नतियों जन्नत दी एक नेमत बाकी है, और नेमत कौन सी है? मेरे आका फरमानगे, मेरे आका ने फरमाया अल्लाह फरमानगे जन्नतियों आओ अज अपने रब दा दीदार भी कर लो। सोनियो कैसा समा होएगा, सुबहान अल्लाह सुबहान अल्लाह। वो कैसी वो घड़ी होएगी जदों असी अपने सोने रब दा दीदार करते होवांगे। दुआ करो अल्लाह सानू अपना दीदार नसीब अंदर फरमा दे। आइए हजरात मोहतरम, अमल छोटा होएगा सवाब बहुत बड़ा होएगा। आओ नेकियों का मौसम बहार, रहमतों का मौसम बहार, बरकतों का मौसम बहार। आइए ज़रा तवज्जो कर दे जाना, सहीह बुखारी दी हदीस है, गौर करना। मेरे और तुसां दे पीरो मुर्शद जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम सहीह बुखारी अंदर नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया, मेरे आका फरमाते ने कालिमतानी हबीबतानी इलर रहमान
خفیفتان علی اللسان ثقیلتان فی المیزان۔ میرے آقا فرماتے ہیں دنیا والوں کائنات کے لوگوں دو کلمے کائنات رب نو بڑے پیارے لگ دینے، دو جملے نال اللہ تعالی بڑا پیار کر دینے، بڑی محبت کر دینے۔ ہاں ہاں سونیو انہاں دو جملے نال میرا رب پیار کر دائے۔ جیڑا بندہ یہ دو جملے ادا کرے گا، دو کلمات ادا کرے گا، او بندہ بھی اللہ نو بڑا پیارا لگ دائے، او عورت بھی کائنات رب نو بڑی پیاری لگ دیئے۔ پہلا جملہ میرے آقا فرما دینے سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم۔ میرے آقا فرما دینے کائنات دے لوگو خفیفتان علی اللسان، بندہ اپنی زبان چو بڑی آسانی دنال ادا کر لیندہ ہے، انہوں پڑھ لائی کوئی مشکل پیدا نہیں ہوئے گی، آسانی دنال بندہ اپنی زبان چو ادا کر لیندہ ہے۔ اگے میرے آقا فرما دینے ثقیلتان فی المیزان، سونیو انج کر کے کل قیامت دا دہاڑا ہوئے گا، اللہ دی عدالت لگ جائے گی انہاں دونوں جملیانو، یہ دو کلمات میرے آقا فرما دینے جدو میزان اندر رکھ دیتے جان گے، ترازو اندر رکھ دیتے جان گے، تکڑی اندر رکھ دیتے جان گے، انہاں دا وزن سب تو زیادہ ہو جائے گا، سب تو زیادہ وزنی یہ دو کلمات ہو جان گے سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم۔ سونیا پڑھیا کر رب دا ذکر کریا کر، چلدا پھردا اٹھدا بیٹھدا رب دا ذکر کریا کر، ایک کلمات ادا کریا کر سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم۔ اللہ اکبر اللہ۔ آئیے دوسری حدیث تے توجہ کرنا، میرے اور تساں دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، نبی پاک علیہ السلام نے حضرات محترم اے صحیح مسلم دی روایت ہے، میرے آقا علیہ السلام فرما دینے جڑا بندہ اپنی زبان چو 100 مرتبہ اے ذکر کرے گا، اے عمل کرے گا سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ، پڑھو پڑھو سبحان اللہ سبحان اللہ۔ ترجمہ کیا ہے؟ سونیا ربا تو پاکے، اللہ تو پاکے، اللہ دی قسم جرا بندہ 100 مرتبہ میرے رب نو کہے گا اللہ تو پاکے اللہ تو پاکے۔ او میرے معاشرے دیو جوانوں، او میرے قابل ترام بزرگوں، میں اپنی پیاری پیاری بہنا کے بھی گزارش کرانگا، اے میری پیاری بہنا اے عمل تو بھی اپنا لے، اے ذکر تو بھی اپنا لے۔ میرے آقا فرما دینے جڑا بندہ دن اندر 100 مرتبہ پڑھے گا سبحان اللہ سبحان اللہ، اللہ اس بندے نو 1000 نیکی عطا فرمائے گا، 1000 گناہ بھی معاف کر دے گا۔ او سونے او ایتے عام دنہ دی گالے، ایتے عام دنہ دی بات، جیڑا بندہ رمضان المبارک اندر اے عمل کرے گا، اے ذکر کرے گا، انج سمجھ لو اللہ اس بندے نو 70,000 نیکیاں عطا فرما دے گا، 70,000 سونیو اللہ گناہ معاف کر دے گا۔ کتنا قدردان میرا رب، او کتنا مہربان میرا رب، اللہ اکبر اللہ۔ آئیے ذرا اگلی حدیث تے توجہ کر دے جانا، میرے اور تساں دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم سونیو خدا دا نام اج نہ حدیثاں نو دل دیاں تختیاں تے لے کے لا جاؤ، سونیو انہاں حدیثاں نو
اپنی زندگی دا حصہ بنا لو۔ اللہ لسی البخاری نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا حضرات محترم جڑا بندہ صبح دے وقت 10 مرتبہ پڑھے گا لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ لہ الملک ولہ الحمد وہو علی کل شیء قدیر۔ میرے آقا فرماتے نے جڑا بندہ اے عمل اے ذکر 10 مرتبہ کرے گا اللہ تعالیٰ اس بندے نو سیدنا اسماعیل علیہ السلام دی نسل وچوں اللہ 4 غلام آزاد کرن دا ثواب عطا فرما دے گا۔ سیدنا اسماعیل علیہ السلام دی نسل چو میرے آقا فرماندے نے دنیا تے سب تو مہنگا ترین جڑا غلام ہے نا او سیدنا اسماعیل علیہ السلام دی نسل وچوں ہے جڑا بندہ 10 مرتبہ اے عمل کرے گا لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ لہ الملک ولہ الحمد وہو علی کل شیء قدیر۔ میرے آقا فرماندے نے او سونےو 10 مرتبہ اے عمل اے اللہ دا ذکر کرنا تہاڈا کام ہے۔ اللہ تعالی سیدنا اسماعیل علیہ السلام دی نسل چو 4 غلام آزاد کرن دا اللہ اجر و ثواب عطا فرمان گے۔ سونےو علماء کرام نے اس غلام دی جری قیمت مقرر کیتی ہے نا علماء کرام محدثین نے جیڑی اس غلام دی قیمت مقرر کیتی ہے اس دور حاضر اندر ایک غلام دی قیمت کم و پیش 2.5 لاکھ روپیہ ہے۔ 2.5 لاکھ روپیہ ہے۔ سمجھو جیڑا بندہ 10 مرتبہ ایک کلمات ادا کرے گا لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ لہ الملک ولہ الحمد وہو علی کل شیء قدیر، انج سمجھو جنہیں اس بندے نے 10 لاکھ روپیہ اللہ دے رستے اندر خرچ کر دیتا ہے۔ 10 لاکھ روپیہ سبحان اللہ۔ یہ صحیح البخاری حدیث نمبر 6404 نمبر حدیث ہے۔ سونےو موسم بہار سبحان اللہ نیکیوں کا موسم بہار رمضان المبارک ہے۔ آئیے ذرا توجہ کر دے جانا چوتھی حدیثانو دل دیاں پختیاں تے لے کے لے جاؤ۔ چاندے ہو زندگی اندر بہار آ جائے، زندگی اندر امن سکون آ جائے۔ سونیو میرے پیغمبر دیاں حدیثانو اپنا لو، اندہ تے عمل کر لو، انہاں زندگی دا حصہ بنا لو۔ رب کعبہ دی قسم تہاڈیاں تھکاوٹاں بھی مک جان گیاں، پریشانیاں دا خاتمہ ہو جائے گا، بڑی تو بڑی بیماری دا خاتمہ ہو جائے گا۔ آئیے ذرا اگلی حدیث تے توجہ کر دے جانا۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا جیڑا بندہ سون تو پہلے وضو کردا ہے، وضو کرن تو بعد اپنی چارپائی تے لیٹ جاندا ہے، بیڈ تے لیٹ جاندا ہے، پھر اپنی زبان چو پڑھدا ہے اللہم بسمک اموت و احیا۔ یہ دعا پڑھن تو بعد پھر بندہ اپنی زبان چو پڑھدا ہے ایت الکرسی اللہ لا الہ الا ہوا الحی القیوم لا تأخذہ سنۃ ولا نوم۔ میرے آقا فرماتے ہیں وضو کرن تو بعد دعا پڑھن تو بعد آیت الکرسی پڑھدا ہے، اے بندہ جدو سو جاندا ہے، اے بندہ آرام کردا پیا، سکون کردا پیا ہے، اے بندہ اپنی نیند نو پورا کردا پیا ہے۔ میرے آقا فرماتے ہیں اللہ تعالیٰ آسمانہ تو ایک فرشتے نو حکم دیندے نے، او فرشتہ اللہ اس بندے دے چار پائی تے مقرر کر دیندا ہے، اس بندے دے کمرے اندر اللہ ایک فرشتے نو مقرر کر دیندا ہے، او فرشتہ ساری رات اس بندے واسطے دعاواں کردا ہے اللہم اغفر لعبدک، اللہ اپنے بندے نو معاف کر دے۔ او سونےو جدو سارے سو جاندے نے
جدو رشتے دار سو گئے بیوی بچے سو گئے میرا رب جاگدا پیا ہے اللہ نو تیرے نال کتنا پیار ہے میرے رب نو تیرے نال کتنیاں محبتاں نے سونے اور رب کتنیاں وفاواں کردا ہے تو سو گیا ہے رب جاگدا پیا ہے اللہ نے ایک فرشتے دی ڈیوٹی لگا دیتی ہے وہ فرشتہ دعاواں کردا پیا اللہ اس بندے نو معاف کر دے اللہ اس بندے دی زندگی دے گناہاں نو معاف کر دے اللہ اللہ سونیا کوئی بندہ میری گل دا غصہ نہ کرے ہاتھ بن کے خدا دا نام ہے اگر میری زبان چو کوئی تلخ جملہ نکل جائے سونیا اپنا ویر سمجھ کے معاف کر دے لیکن سونیا میں قسم پیدا کرنے والے رب دیا میں کسے جوان دا دل نہیں دکھان آیا میں کسے جوان نو برا نہیں کہنے واسطے آیا آج میرے معاشرے دا نوجوان ہے اتنی دیر تک اندر نیند نہیں آندی جتنی دیر تک شراب نہ پی لواں فلم نہ دیکھ لواں مجرا نہ دیکھ لواں گانا نہ سن لواں اللہ اللہ میں اپنی بہنہ کے بھی گزارش کرانگا میری بہن سون تو پہلے ڈرامہ دیکھ دیئے شو دیکھ کے سونے والی سونیوں خدا دا نام ہے کدے ایسا نہ ہوئے اسی فلمہ دیکھ دے ہوئے ڈرامے دیکھ دے ہوئے مجرے سن دے ہوئے گانے سن دیاں سانو نیند آ جائے رات نو اسرائیل آ جائے اس بندے دی روح نو قبض کر کے لا جائے سونے قبر اندر جائیں گا انجام بہت برا ہوئے گا اللہ دی عدالت اندر آئیں گا انجام بہت برا ہوئے گا بے بندے دی زندگی واگ ڈورا پیچا موت دا لگیت ٹوٹ جانی بے بندے دی زندگی واگ ڈورا پیچا موت دا لگیت ٹوٹ جانی روندے رہنا سجنا اوہ مترانے اے شکل نمانی لک جانی جدو موت دی پینیے شام ویرا جدو موت دی پینیے شام ویرا آس مڑن دی مک جانی اللہ اکبر اللہ سونیو چاندیو اگر فرشتہ تیرے واسطے دعاواں کرے وضو کر کے سویا کر دعا پڑھ کے سویا کر آیت الکرسی پڑھ کے سویا کر آئیے ذرا اگے توجہ کرتے جانا میرے اور تساں دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم ایک اور حدیث اللہ دی قسم اٹھا کے کہنا میں اپنی تقریر نو پھبان واسطے گل نہیں کردا پیا میں اپنے خطبے نو چار چاند لگان واسطے گل نہیں کردا پیا سونیو جدو میں اس جمعے تو پہلے حدیث پڑھی ہے میری روح خوش ہو گئی اللہ دل باغ ہو گیا اتنی کمال درجے دی حدیث ہے میرے آقا فرماتے ہیں جیڑا بندہ اپنی زبان چو اے عمل کرے گا اے ذکر کرے گا سبحان اللہ دوسری حدیث ہے سبحان اللہ 100 مرتبہ جیڑا بندہ سبحان اللہ پڑھے گا میرے آقا فرماتے ہیں اس بندے نے اتنا اجر و ثواب ملے گا جب اس بندے نے 100 غلام اللہ دے رستے اندر آزاد کرا دیتے نے 100 غلام جرا بندہ 100 مرتبہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ پہلی حدیث سے نا 100 مرتبہ پڑھے گا اللہ 1000 نیکی عطا فرمان گے 1000 گناہ معاف کر دیں گے اے دوسری حدیث میرے آقا فرمان دینے جہاں بندہ 100 مرتبہ پڑھتا ہے سبحان اللہ انج سمجھو جنہیں اس بندے نے اللہ دے رستے اندر 100 غلام آزاد کرا دیتے نے اگے میرے آقا فرمان دینے جہاں بندہ 100 مرتبہ پڑھتا ہے الحمدللہ اوہ چھوٹے چھوٹے جملے نے اللہ دی
قسم انہوں حقیر نہ سمجھیا کرو، اللہ دے ہاں انہاں دا بڑا مقام ہے۔ میرے آقا فرماندے نے جڑا بندہ 100 مرتبہ پڑھدا ہے الحمدللہ الحمدللہ الحمدللہ، یعنی جڑا بندہ 100 مرتبہ الحمدللہ پڑھے گا انج سمجھو جویں اس بندے نے 100 گھوڑے جہاد اندر قربان کر دیتے نے، 100 گھوڑے جہاد فی سبیل اللہ واسطے وقف کر دیتے نے۔ تسی ایک گھوڑے دی قیمت لگاؤ حضرات، پھر ضرب لگاؤ، اللہ دی قسمیں ہزاراں دی نہیں لکھاں دی تعداد اندر اللہ اجر و ثواب عطا فرمان گے۔ اگے میرے آقا فرماندے نے جڑا بندہ 100 مرتبہ پڑھے گا لا الہ الا اللہ، لا الہ، اے جملہ میرے رب نو بڑا پسند ہے، اے جملہ میرے رب نو بڑا پیارا ہے۔ اس جملے دی خاطر انبیاء کرام نے بڑے ظلم برداشت کیتے نے، اس جملے دی خاطر میرے پیغمبر نے طیف دی آبادی اندر اپنے دند مبارکہ نو شہید کرا لیا۔ لا الہ الا اللہ پڑھیا کر۔ میرے آقا فرماندے نے جڑا بندہ 100 مرتبہ پڑھے گا نا لا الہ، پڑھو پڑھو یار اچھی بولو، لا الہ الا اللہ، اس جملے اندر نا میرے رب دی توحید بیان ہوئی ہے، لا الہ الا اللہ۔ میرے آقا فرماندے نے جڑا بندہ 100 مرتبہ لا الہ الا اللہ پڑھے گا اللہ اتنا زیادہ اجر و ثواب عطا فرمان گے۔ میرے آقا فرماندے نے زمین تو لے کے آسمان دیاں بلندیاں تک جویں سارا خلا اس بندے نے نیکیاں نال پار لیا ہے، اتنیاں نیکیاں زمین تو لے کے آسمان تک۔ جڑا بندہ 100 مرتبہ لا الہ الا اللہ پڑھے گا اتنا اجر و ثواب اللہ تعالی فرمائے گا زمین تو لے کے آسمان دیاں بلندیاں تک۔ اگے میرے آقا فرماندے نے جڑا بندہ 100 مرتبہ اللہ اکبر پڑھے گا، اس حدیث نو پلے بن کے لے جاؤ، اس حدیث نو دل دیاں تختیاں تے لکھ کے لے جاؤ۔ سونیو رب دا ذکر کرن دا کتنا فائدہ ہے۔ میرے آقا فرماندے نے جڑا بندہ 100 مرتبہ پڑھے گا اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر، انج سمجھو جویں اس بندے نے 100 اونٹ اللہ دے رستے اندر قربان کر دیتے نے، 100 اونٹ اللہ دے رستے اندر قربان کر دیتے نے۔ جڑا بندہ 100 مرتبہ پڑھے گا اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر۔ حضرات محترم آئیے ذرا آخری باتاں چند حدیثہ مکمل توجہ دے نال، اللہ اللہ ایک اور عمل، اے عمل کرو گے اللہ دی قسمیں تیری دنیا بھی بہتر بن جائے گی، آخرت بھی بہتر بن جائے گی۔ آئیے ذرا توجہ کر دے جانا، میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، نبی پاک علیہ السلام نے فرمایا کائنات دے لوگو دنیا والو مسلمانوں، جیرا بندہ صبح دے وقت فجر نماز پڑھن تو بعد اپنی جگہ تے بیٹھ کے 3 مرتبہ ایک کلمات ادا کرے گا، اے اللہ دا ذکر کرے گا، اے عمل اپنائے گا۔ کون سا عمل؟ میرے آقا فرماتے نے مسند احمد دی روایت ہے، میرے آقا فرماتے نے رضیت باللہ ربا وبالاسلام دینا وبمحمد نبیا، رضیت باللہ ربا وبالاسلام دینا وبمحمد نبیا۔ میرے آقا فرماتے نے جرا بندہ اے دعا پڑھے گا، اے عمل کرے گا، اے ذکر کرے گا، رضیت باللہ ربا، اللہ میں تیرے رب ہون تے راضیاں، رضیت باللہ ربا وبالاسلام دینا، اللہ دین دے اسلام ہون تے راضیاں، وبمحمد النبیہ وبمحمد النبیہ، اللہ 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 تیرے رسول دے نبی ہون تے میں راضیاں۔ میرے آقا فرماتے نے جڑا بندہ اے دعا کرے گا، اے عمل تے ذکر کرے گا، 3
3 مرتبہ صبح دے وقت 3 مرتبہ شام دے وقت میرے آقا فرماتے نے کل قیامت دا دہاڑا ہوئے گا. توجہ توجہ میرے ول کرو نا. میرے آقا فرماتے نے کل قیامت دا دہاڑا ہوئے گا. ہائے سونیو جدو بیوی بچے ساتھ چھڑ جان گے, جدو رشتے دار ساتھ چھڑ جان گے, یار بیلی ساتھ چھڑ جان گے, میرے آقا فرماتے نے اے بندہ اللہ دی عدالت اندر آئے گا. میں اس بندے دی شفاعت کراں گا. کائنات رب میری شفاعت نو قبول فرما کے اس بندے نو جنت دا داخلہ عطا فرما دیں گے. دوسری حدیث تے توجہ, میرے آقا فرماتے نے اے بندہ جدو اللہ دی عدالت اندر آئے گا میں اس بندے دی کلائی پکڑ کے اپنے نال اللہ دی جنت اندر لے جاواں گا. میرے آقا فرماتے ہیں اس بندے دا بازو پکڑ کے کلائی پکڑ کے میں اپنے نال اللہ دی جنت اندر لے جاواں گا. سونیو اج اسی اور معاملات اندر بڑے تیز ہاں. اللہ اللہ آج میرے معاشرے دا بزرگ اتنیاں بڑیاں گالیاں نکالے. آج میرے معاشرے دا نوجوان قدم قدم تے جھوٹ بولے. آج میری ماں بہن قدم قدم تے چغلی غیبت کرے. اور سونیو کدے اے عمل بھی اپنا کے دیکھو جتھے گالاں یاد کر دیو, چغلیاں یاد کر دیو, لوگاں دیاں غیبتاں یاد کر دیو, اوتھے میرے رب دا ذکر یاد کرو. رضیت باللہ ربا وبالاسلام دینا وبمحمد نبی. حضرات اے بندہ جدو اللہ دی عدالت اندر آئے گا میرے آقا فرماندے نے اس بندے دی میں سفارش بھی کراں گا اور اپنے نال اس بندے دا بازو پکڑ کے اللہ دی جنت اندر لے جاواں گا. سبحان اللہ. یہ کوئی عمل چھوٹا نہیں ہے تے ایک لین دی دعا, لیکن اللہ دے ہاں اندہ بڑا مقام ہے. آئیے ذرا آخری باتاں توجہ کر دے جانا, غور کر دے جانا. میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک علیہ السلام نے فرمایا جیڑا بندہ صبح دے وقت میری ذات مبارکہ تے 10 مرتبہ درود پڑھے گا. درود کون سا پڑھنا ہے؟ جرا سی نماز دے اندر پڑھنے آ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید. اے مکمل درود پاک پڑھنا ہے. میرے آقا فرماتے ہیں جرا بندہ میری ذات مبارکہ تے صبح دے وقت 10 مرتبہ درود پڑھے گا, پھر شام نو عشاء دی نماز تو بعد میری ذات مبارکہ تے 10 مرتبہ درود ابراہیمی پڑھے گا. میرے آقا فرماتے ہیں اے بندہ بھی اللہ دی عدالت اندر آئے گا. سونے اللہ دی عدالت کیسی ہوئے گی؟ اللہ میرے آقا دی حدیث یاد آگئی. نبی پاک علیہ السلام نے فرمایا اللہ اپنے بندے نو سوال کرنگے, میرے بندے جا ایک نیکی لیا میں تینوں اپنی جنت دا داخلہ عطا فرما دیاں گا. اے بندہ بیوی بچیاں کول جائے گا کہے گا ایک نیکی دے دو, اللہ میں نو اپنی جنت دا داخلہ عطا فرما دے گا. بیوی انکار کر دے گی, بچے بھی انکار کر دیں گے. سونے خدا دا نام ہے جس اولاد دی خاطر حرام کمائی جا رہے ہیں, ناجائز طریقے دے نال دولتاں کمائی جا رہے ہیں, اور جس اولاد دی خاطر جس بیوی دی خاطر سونے اج اللہ دا ذکر چھوڑ دیتا ہے, نمازاں نو ضائع کردا پیاں, روزیاں دا احترام نہیں کردا, بیوی بچے انکار کر دیں گے. اے بندہ اپنے باپ کول جائے گا, آئے گا کہے گا ابو جی دنیا تے تسی میرے نال بڑا پیار کریا کر دے, اللہ اللہ ابو جی میرے واسطے بڑا کچھ کریا کر دے, ابو ایک نیکی دے دو اللہ جنت عطا کر دے گا. باپ انکار کر دے گا, پھر ماں کول جائے گا پیاری امی جان ایک نیکی دے دو اللہ جنت عطا کر دے گا. ماں بھی انکار کر دے گی, بہنا بھائیاں کول جائے گا وہ بھی انکار کر دیں گے, حتیٰ کہ رشتہ دار انکار کر دیں گے, یار بیلی انکار کر دیں گے. سونیا میرے پیغمبر
पैगंबर दी ज़ात मुबारका ते दरूद पढ़ेगा, मेरे आका दी ज़ात ते दरूद पढ़ेगा, ये अमल जदों अपनाएगा अल्लाह दी अदालत अंदर आएगा। मेरे आका फरमाते ने इस बंदे दे बारे में अल्लाह दे सामने सिफारिश करांगा, अल्लाह मेरी सिफारिश नू कबूल फरमा लेंगे और इस बंदे नू अल्लाह अपनी जन्नत दा दाखिला भी अता फरमा देंगे। हजरात मोहतरम आओ मेरे पैगंबर दी ज़ात मुबारका ते दरूद पढ़िया करो। आज फरांस दे जालिम ते बदबख्त मेरे पैगंबर दे खाके छाप के अमारतां ते लगा रहे ने, आज मेरे पैगंबर दे कार्टून बना के अमारतां ते लगा रहे ने, आज मेरे पैगंबर दियां बेहुरमतियां कीतियां जा रही ने। ओए मुसलमान दा दावा करने वाले आ, मेरे आका दा गुलाम कहलाने वाले, मेरे पैगंबर दा उम्मती कहलाने वाले, ओ मेरे मुआशरे दे जवाना आ मैदान अंदर निकला, आ मेरे पैगंबर दी हुर्मत दे खातर मैदान अंदर निकला। सोनिया मेरे पैगंबर दी खत्मे नबूवत वास्ते मैदान अंदर निकलिया, सोनिया मेरे पैगंबर दी अल्लाह नमूसे रिसालत वास्ते मैदान अंदर निकला। अल्लाह दी कसम उठा के कहना जदों दुनिया कल क़यामत दा दिहाड़ा होएगा कोई तेरे काम नहीं आएगा, अगर काम आएगा ते आमीना दलाल मोहम्मद काम आएगा सल्लल्लाहु अलैहि वसल्लम। फिर सोने मैं क्यों ना मोहब्बत दा इजहार कर जावा, क्यों ना प्यार दा अंदाज दे नाल अपने पैगंबर दी अजमत दे बारे कह जावा। अल्लाह दी कसम जब तक जिस्म अंदर जान है मुंह अंदर जुबान है। और फ्रांस वाले तुसी भी सुन लो, पाकिस्तान दी सदरों तुसी भी सुन लो, पाकिस्तान दा वजीर आजम भी सुन ले, पाकिस्तान दा वजीर आला भी सुन ले, और दुनिया वालों सुन लो, और कुफार वाले सुन लो, यहूदियों सुन लो, ईसाइयों सुन लो, जब तक जिस्म अंदर जान है मुंह अंदर जुबान है असी अपने पैगंबर दी अजमत दे डंके बजाते रहोगे। कहो इंशाअल्लाह अल्लाह अकबर, अल्लाह मैं कुर्बान जावा। और मेरे आका दियां सिफतां, और मेरे आका दियां सिफतां पिया कर दा ज़माना है। जेड़ा भी जुमला सुनना है तो उच्ची सुबहान अल्लाह कहनी है। ये रिकॉर्ड हो रहा आज दा खुतबा, इंशाअल्लाह मेरा पैगाम पहुंचाओ फरांस तक, पूरी दुनिया अंदर फैला दो। हजरात आइए जरा एक एक जुमले ते सुबहान अल्लाह कहना ताकि पता चल जाए नबी दे परवाने, नबी दे दीवाने, नबी दे हुबदार, नबी दे रूहानी बेटे आज भी दुनिया ते जिंदा ने। अल्लाह दी कसम है असी अपने पैगंबर दी अजमत नू हर मोड़ अंदर, हर लिहाज अंदर, हर दौर अंदर अपने पैगंबर दी अजमत नू बुलंद कर दे रवांगे इंशाअल्लाह। अल्लाह अल्लाह अल्लाह। मेरे आका दियां सिफतां, मेरे आका दियां सिफतां पिया कर दा ज़माना ए। अल्लाह अल्लाह सब सोनिया तो सोना हसनैन दा नाना ए, सब सोनिया तो सोना रब कसम उठाया ने विच कुरान दे आया ने, रब कसम उठाया ने विच कुरान दे आया ने। चेहरा मेरे आका दा, चेहरा मेरे आका दा जिवे हुस्न खजाना ए, सब सोनिया तो सोना हसनैन दा नाना ए। क्यों आखा मैं चन वर्गा ए दुनिया सारी जान दिए, क्यों आका मैं चन वर्गा ए दुनिया सारी जान दिए। मेरे आका मदनी दा, मेरे आका मदनी दा ओए चन भी दीवाना है। मेरे आका मदनी दा चन भी दीवाना है। मेरे आका दियां सिफतां पिया कर दा ज़माना ए, सब सोनिया तो सोना हसनैन दा नाना ए। व आखिर दावाना अनिल हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन।
Thanks for watching. Please subscribe my YouTube channel Apni Duniya. Thank you.